میں تاں لوکانو آنا لوکو اللہ دا واسطہ جے مسجد نہ بنایا جے آباد نہیں کرنی تے پھر مسجد نہ بنایا جے مسجد بنانی ہے تے مسجد نو آباد بھی کرنا اللہ دا گھر بنانا تے پھر اللہ دے گھر نو آباد بھی کرنا تے خلیل اللہ علیہ السلام نو رب العالمین فرما رہے ہیں وَأَذِّن پیاریا گھر بن گیا تے ہونے نو آباد کرنا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ آواز دے لوکانو بلا آؤ بیت اللہ بن گیا دا طواف کرو ربا میں آواز تے دے دیاں گا میں تے منن والیاں چوا آرڈر تو آڈا چلنا ہے حکم تو آڈا چلنا ہے تے میں تے آواز دے دیاں گا ربا اینا جنگلہ دے اندر ویرانیاں دے اندر پہاڑاں دے اندر اینا سنگریزیاں تو میری آواز کنی کو دور جائے گی قلعہ نہیں تے 2 قلعے 2 نہیں تے 4 قلعے کو کلومیٹر زیادہ تو زیادہ دور چلی جائے گی اللہ میری آواز پہاڑا نہ ٹکرا کے تے ایتھے ہی واپس آ جائے گے اللہ فرمان دینے میرے خلیل انج کرو نا آواز دینا تیرا کم میں آواز دینا تیرا کم میں تے قیامت تک دے آن والے لوکاں دے کنی پا دینا میرا کم میں آواز دینا تیرا کم میں تے قیامت تک دے آن والے لوکاں دے کنی پا دینا میرا کام میں اور نبی پاک علیہ السلام نے فرمایا خلیل اللہ نے آواز دیتے قیامت تک جنہیں بیت اللہ دی حاضری دینی سے انہیں زبان تو آکھیا لبیک ساڑھے چو پتہ نہیں کنے لبیک آکھیا تے کیڑا ستا ہی رہ گیا تے نبی علیہ السلام نے فرمایا جنہیں لبیک کہہ دیتا انہیں بیت اللہ دی حاضری دینی اللہ سانو بھی توفیق عطا فرما تسی ویکھ لو خلیل اللہ دیاں دعاواں نے پھر رنگ لے آندا اور کیسا رنگ لے آندا اللہ اللہ جنگل ویرانہ کالے پتھر تے پہاڑ رنگ رب العالمین نے کیسا لگایا آج دنیا دا ہر مسلمان امیر تے تاں غریب تے تاں آلہ تے تاں ادنہ تے تاں حاکم تے تاں محکوم تے تاں رائی تے تاں رعایا تے تاں ہر بندے دی خواہش تے تمنا ربا کیڑا ویلا ہوئے تیرے گھر بیت اللہ دی حاضری نصیب ہو جائے سبحان اللہ ہر بندے دی خواہش تمنا آرزو اور مولانا شمشام دی قبر نو اللہ منور فرمائے وہ اپنی عقیدت دا اظہار فرمایا کر دے سر اللہ مدت گزریا سکھ دیا نو دعا کرو ہاں اللہ جویں ایتھے کٹھیاں کیتا ہی بیت اللہ چ کٹھیاں کر دے آمین تے کہہ دے اینا عظیم الشان اجتماع ماشاءاللہ تا حد نگاہ اللہ اس مرکز نو تا قیام قیامت آباد رکھے اے نداء الاسلام دیا نداواں پوری دنیا تے اللہ پھیلا دے جناب خلیل اللہ علیہ السلام دیا دعاواں نے رنگ لے آندہ ہر بندہ تڑپ رہا اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کر دے اور تیرے کار دے دوالے نس نس کے
تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کر دے اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں تے جتھے ایک نماز دی جتھے ایک نماز دی لکھ بندی اوتے عمرہ ننگان نو جی کر دے جتے ایک نماز دی لکھ بندی اوتے عمرہ ننگان نو جی کر دے تے سونیا صفا مروہ تیرے شاعر نے صفا مروہ تیرے شاعر نے اینا دوواں وچ منگے آئے شاعر نے اما ہاجرہ وانگو اما ہاجرہ وانگو بے صبری نال پھیریاں پان نو جی کر دے اے عرشاں والے ربا لکھاں پاپ کما بیٹھا حج کر کے لکھاں پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ مندڑے چج کر کے ان پلہ چک کے کعبے دے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے میرا جی کر دے میرا دل کر دے میرا جی کر دے میرا دل کر دے ساوا گنبد اکھیاں دے وچ پھر دے میرا جی کردہ میرا دل کردہ ساوا گنبد اکھیاں دے وچ پھردہ جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردہ پروانے قرآن دیو اللہ ذوالجلال نے اپنا کار مسجد بیت اللہ بنوان دا کام جناب خلیل اللہ علیہ السلام دے ذمے لگایا اور نبی باپ دا فرمانے گرامی کیے نوٹ فرما لو آمینہ دے لال فرمان دے نے من بنا للہ مسجدن نبی پاک دا فرمان اس زبان جو نکلے الفاظ اور کھڈیاں والے ہو کسے مولوی دی خطابت دا رنگ نہیں کسے عالم دین دے علم دا کمال نہیں اے اس زبان نبوت جو نکلے الفاظ نے کہ جیڑی زبان اپنی مرضی نال نہیں جدو بول دیئے عرش والے رب دی مرضی نہ بول دی فرمانے پیمبر کیے آمینہ دے لال فرمان دے نے من بنا للہ مسجدن من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ جیڑا بندہ اللہ دا کار مسجد زمین تے بناندہ اللہ او دا کار جنت وچ بنا دیندے نے